کل نماشیں ہوا دے جھولے ہے بوہا دھکیا، میں بھج کے ڈٹھا۔ تیرے خیالاں دے وچ کھڑاتی، میں آن بوہے تے ماری جھاتی۔ کملی گلیاں دے بھوندی رہی آں، چوکاٹھ نپ کے تے روندی رہی آں۔ آواز کاں کاں دی کنیں سن کے، میں وٹے گلیاں توں آندے چن کے، رو کے کاں نوں مریندی رہی آں۔ منتاں ہتھ بنھ کریندی رہی آں، کیوں بنیرے تے نت بلیندا؟ لون زخماں تے کیوں سٹیندا؟ قاصد ہتھیں پیغام گھلیا، او وی ڈیگر نوں روندا ولیا۔ قاصد نوں آہدا، سجن تیرا ہک محل بنا کے، سکھی وسدا اے او تینوں بھلا کے۔ میں جو ونج کے پیغام دتا ہے، تیری الفت دا نام دتا ہے۔ روندی کملی دے سانگے رل آ، خدا دا ناں ہے توں یار ول آ۔ اس عجیب ہک حساب دتا ہے، حیران ہاں ان جواب دتا ہے۔ خط میں دے کے جو ولیا آواں، سنیاں مگروں عجب صداواں۔ بے درد خط مینوں موڑ دتا، پار آون توں ہور دتا۔ لے جا واپس اے رونے دھونے، میں کی جانا۔ ہاں، اب تیری زندگی ہوئے۔ بسم اللہ، مہربانی۔ اور زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ میرے بھائی، بھائی نوید اقبال پھولا صاحب، بھائی فلک شیر جوڑا صاحب، ایک ڈبہ بند شعر، بالکل 0 میٹر جس نوں آہدے۔ جی جی، میں ٹھیک ہے بھائی صدام دتوکا صاحب۔ جی میرے بھائی جناب ثمر عباس پھولا صاحب۔ اچھا مارکا، ایہہ گل ہے، شعر میں نواں پڑھدا پیاں، لیکن ہن شعر نال ناانصافی نہیں۔ میں تہاڈے نال مخلص ہو کے مشاعرہ پڑھدا پیاں، تساں مینوں مخلص ہو کے سننا ہے۔ توں تاں آہدا ہے مینوں ڈر کوئی نہیں، کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتا ای؟ بسم اللہ، مہربانی۔ بھائی قاسم۔ توں تاں آہدا ہے، او توں تاں آہدا ہے مینوں ڈر کوئی نہیں۔ کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتا ای؟ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے۔ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے۔ چھوڑ دتا ای۔ ہن توجہ کریا ہے۔ شک پوندا اے کاوش من میرے حالات توں ہر کے۔ چھوڑ دتا ای، کل پاگل پاگل آکھدا ہاں، اج پاگل کر کے۔ زندہ باد۔ جی، کاوش نوید صاحب، زندہ باد۔ مہربانی۔ بہت شکریہ۔ جے طبیعت خوش ہووے تے پھر زوردار تاڑی، ہر بندہ تاڑی مارے جی۔ مہربانی، بہت شکریہ۔ میرے بھرا دا حکم آ گیا۔ دتوکا صاحب جی، توں تاں آہدا ہے او مینوں ڈر کوئی نہیں۔ ملاقات دے کان کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہے۔ ملاقات دے کان کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہے۔ ساری رات گزارنی آسیاں وچ، میرا پیار ہکارا یاد ہے۔ سر جھولی چ رکھ کے گن سجنا، او ہک ہک تارا، او ہک ہک تارا یاد ہے۔ کھپی ہوونی کاوش پھٹ ونجنا، وت ملن دا کارا۔ بسم اللہ، بسم اللہ، مہربانی۔ جی، ملک ریاض صاحب، ملک نوید پھولا صاحب۔ جی، میں سنا، جی، بسم اللہ، مہربانی۔ بسم اللہ بھائی فلک جوڑا صاحب۔ جی، بسم اللہ، مہربانی سائیں۔ جی، میرا بھرا جناب ملک فلک شیر جوڑا صاحب، ایک شعر ہے جی۔ میں کہ گزارش کیتی ہے کہ میں شعر سنیساں نویں۔ اگر میں نواں شعر سنیساں تاں انجے سنسو جویں میرا دل ہے۔ بندے او لجپال کداں نہیں ہوندے جیہڑے ظرف توں خالی ہوون۔ بندے او لجپال کداں نہیں ہوندے جیہڑے ظرف توں خالی ہوون۔ اسے در نوں رب سائیں رنگ لیندا ہے جیہدے ڈھیر سوالی ہوون۔ تے کیہڑی بھکھ تس کاوش دنیا دی، جے سجن حلالی ہوون، کداں پھل اس باغ دے ثابت رہندن جیہدے دوتے مالی ہوون۔ کداں پھل اس باغ دے ثابت رہندن جیہدے دوتے مالی ہوون۔ پتھروں سے محبت کا سوال کرتے ہو، پتھروں سے۔ شیدی، اے شیدی۔ میرے بھرا جناب راجہ نعمان نومی صاحب، انہاں دی فرمائش آ گئی ہے۔ شعر تاں ہک بالکل چنچل جیہا ہے، ہک کوڑا جیہا بندہ تے اوہنوں سوہنے بندے نال پیار ہو گیا۔ توجہ۔ ایہہ اج کل دا ورتارا وی ہے، اکثر کوڑے بندے سوہنے بندے نوں پسند کر باہندے۔ ہن اگلے بندے نوں اپنے بڑے حسن تے مان آہی، اوہ اس شودے نوں لفٹ نہ ہی کریندا۔ کوجھا بندہ ہن ترلیاں تے آہی۔ بڑا عرصہ گزر گیا پھولے والے، ہن توجہ کریا ہے۔ ہک چوک چوراہے تے اوہنوں جھلیا نا تے اوہنوں آہدا ہے، گل سن۔ رکھیں یاد غرور تے حسن تیرا پئے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ رکھیں یاد غرور تے حسن تیرا پئے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ ساڈے کیتے وار توں تنگ آ کے تیں یار اخیر تے رس ونجنا ہے۔ اور توجہ کرائے، او بشر تاں اج تائیں جمیا ہی نہیں، جیں چین اساڈا کھس ونجنا ہے۔ اساں دانا ہی کاوش وچ سٹنا ہے، تیں چگنا ہی نہیں تے۔ مہربانی۔ اساں دانا ہی کاوش وچ سٹنا ہے، تیں چگنا ہی نہیں تے پھس ونجنا ہے۔ بات اسے نے اس گل کیتی کہ ودا یار کریندا پیار دے وچ جذبات وچ غلط اصولی ہے۔ کجھ سوچ توں اپنی ہستی نوں، پیا آپ چڑھیندا سولی ایں۔ بھاویں کاوش حسن دا شاہ ہوسیں، ساڈے واسطے شے معمولی اے۔ اساں ضد چ اکڑے پی گئے آں، توں کیہڑے باغ دی مولی ایں؟ مہربانی جی۔ میں جی بھائی ثمر عباس۔ اچھا، ہک گل ہے، شالا ہن کوئی بندہ نون لیگ دا نہ بیٹھا ہووے۔ ہیں؟ صدام ترکڑا رہے۔ عمران خان دے واسطے میں ہک شعر پیش کریندا پیاں۔ حق تے تاں بولنا چاہیدا ہے نا، بولسو نا، کڑکار آونا چاہیدا ہے بولن دا، پھولے والیو۔ پٹھان، اگر اساں چک گیوسے تاں پٹھان جیہا بندہ سانوں نہیں لبھدا۔ ساری زندگی اجڑ کتوریاں دا تیرے خوف توں کوکدیاں رہنا ہے۔ ایہہ نہیں، جیویں میرا دل ہے نا، اونجے سنو کہ ساری زندگی اجڑ کتوریاں دا تیرے خوف توں کوکدیاں رہنا ہے۔ سچے نہیں ہتھیار دلیری دا، راہ دشمن روکدیاں رہنا ہے۔ راہ دشمن روکدیاں رہنا ہے۔ اور تنقید دی آڑ جا جا تے، گل گل تے ٹوکدیاں رہنا ہے۔ کتے بھونکن واسطے ہوندے نہیں نا، کاوش بھونکدیاں رہنا ہے۔ زوردار تاڑی ہر بندہ مارے جی۔ مہربانی۔ ملک ذوالفقار ملا صاحب، اج اس تقریب دے سرپرست اعلیٰ۔ مہربانی پھولا صاحب۔ جی، ڈاکٹر سخاوت۔